انتہائی توجہ جانا رضا مولا رضا مولا اسا کو بھی بولا مولا اسا کو بھی توجہ مولا ملتے نے سنیا اوتھے پاک مصطفیٰ رضا مولا رکھے لو جی شیر دا لطف لینے میں دعا منگدا مولا سب نو بلاوے تے بار بار بلاوے الہی آمین آو میں توجہ چانا جیڑا بھی دیکھن لے جاوے روزہ اس ولی دا ہوندا ہے اس بندے نو دیدار علی دا او ہو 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 میں سر جی ایک شعر لکھے اس دا میرے عزیزان بیٹھے میرے بزرگ بیٹھے اور میں دعا گو ہاں حسین دا نوکر ہاں عباس مولا دے چراغ جلاون والا نوکر ہاں کہ کسے دنیاوی غم وچ مبتلا نہ ہو یہ شعر میں لکھے ہے بالکل اتھے جا کے ویخ کے پھر میں واپس آیا تے میں آ کے دوبارہ حسرت لکھی جڑے نہیں گئے مولا تن بلاوے تے جا کے اوتھے اے ویکھو تواڈی طرفوں مولا دے کے گزارش کر رہے ہاں حسرت ہے میری میں تیرا لنگر کھانا ویکھاں تیرے مہماناں دا آنا جانا ویکھاں او یار وکھرا ہی منظر ہے او بابا وکھرا منظر ہے حیداری ایک وقت سارے حکم پورے نہیں نوجوانوں تو نال میری ایک گل ہے میں جو کچھ بھی میں نے ملے ولڈ چ نام ملے شاعری چ نام ملے یہ میری ماں نے دعا کیتی ہے قسم نال میں ممبر تے کھڑا ہوں میری ماں نے دعا منگی ہے میں جا کے نا اس طرح سارے گھر مجلس پاک دا پروگرام آئی ڈاکٹر نے جواب دے دیتا میں بیمار ہو گیا میرے چھوٹے ماموں اٹھا کے علم تھلے لٹا دیتا میں ٹھیک ہو گیا اس وقت ہی تے میری ماں دعا منگی ہے کہ غازی مولا میں پوری زندگی ہر جمعرات تیرے علم تھلے چراغ جلے سا اس نو زندگی بھی دے تے اس نو ذاکر بنا اللہ کرے میری ماں دا سایہ قائم رہے سب دیاں ماواں دے سایہ قائم رہے یار گل سنو ممتا کی تعریف نہ پوچھو چڑیا سانپ سے لڑ جاتی ہے ماں دی بڑی عزت کریا کرو باپ دی بڑی عزت کریا کرو ان کے سائے میں بخت ہوتے ہیں باپ گھر میں درخت ہوتے ہیں آؤ عزیزان نے ایک قصیدے دا حکم کیتے پڑھ لواں قصیدہ بہت میرے مشاہیر کلام چوں عصر حاضر دا مشہور ترین کلام ہے میرے بعد بہت بڑا ذاکر ہے میں انہوں نے ٹائم دیواں اے سیدزادہ سید ندیم سرور نوحہ خان کراچی والے انہوں نے نوحہ پڑھے ہائی عزادار حسین تو پورے ملک نہیں ولڈ چوں سارے عزادار حکم دین لگے جی اس تے قصیدہ لکھو پھر میں قصیدہ لکھیا جیڑا بندہ دے مسکن دل تے عباس دا عالم ہے یاد رکھنے
میری کوئی شام تقریباً 20 سال تو کوئی شام قضا نہیں جس شام میں چراغ نہ جلائے ہوں. اور جیڑی میں علم دے تھلے جانا علم نو کربلا سمجھ کے باوضو ہو کے کدی اے عمل کر کے تے ویکھ. مولا میرا غازی غازی سلامت رہو. ہاتھ بلند کر کے ہاتھ بلند کر کے سارے بولو حیدری یا علی علیہ الصلوۃ والسلام. اب دکھانے جا رہا ہوں, پہلے میں نے سنایا پڑھا, اب دیکھو نظارہ کرو. سفیندہ میدان نبالنے میں حواج تیر مارا. معجم البلدان کتاب دا نام 370 صفحے تو لے کے 76 تک پڑھو. برکہ اور بالس کے درمیان نہر فرات دی غربی جانب 110 دن دی جنگ. شوالچ گئے جنگ جدہ بھی شروع ہوئی 110 دن. یکم محرم حکم علی دے نال بند ہو گئی, جڑے ویکھنا چاہتے ہو بند ہو گئی. یکم سفر شروع ہوئی 12 سفر آئی. زہری زندگی دے پہلے دن عرش تو لتھی ہوئی ذوالفقار, جس دا ذکر سورہ حدید اچ موجود ہے. ہاتھ وچ لے کے علی دی وردی پا کے علی دے گھوڑے تے چڑھ کے ام البنین دا عباس علی بن کے میدان وچ آئے. اللہ اکبر اللہ اکبر. سلامت رہو. آخری حلالی تا خط بلند کرو حیدری سر جاؤ. پکی شاہ مردان والے اعجاز جھنوی دا چیلنج شیر بھیجنا چاہنا. جیڑا بندہ دے میں گھر تے علم لایا ہے, جیڑا بندہ دے میرا گھر علم دے تلے ہے او بندہ سر چاوے میں عباس تے نوکراں. او بندہ سر چاوے جیڑا دے عباس تے کولو منگدا. او بندہ سر چاوے عباس میدان دے وچ آئے نقاب وچ. مکمل تاریخ نقاب دے وچ عباس آئے فوج آ گئی. تو کلا اسا ہزاراں تو کیا کر سکدا ہے. غضب ناک ہو کے عباس رکاباں تے زور دے کے کھڑے ہو گئے. کیا دیو کیا کر سکدا ہے کیا کر سکدا ہے. عباس گل گڑ یاد ہے میں تمہاری گردنیں مروڑ دوں روح تک بھی جسم سے نہ چھوڑ دوں. ہاتھ بلند کرو حیدر حیدر اونچا بولو علی والا بولے سلامت رہو. گل کر یاد میں تمہاری گردنیں مروڑ دوں روح تک بھی جسم سے چھوڑ لوں. جانتے ہو میں علی کا شیر ہوں کا ساتھ ہے دین کو
ਓਏ ਹੋਏ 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 ਹੋਏ।